اجمل، ہن پتہ لگیا اپنیاں کیتیاں اگے آئیاں نیں۔ پہنچے آں۔ اوئے بس فون آن والا، اوہناں دا وی نکاح ہو گیا وا، چھوہارے کھا لو جی۔ پیسے لٹدے پئے بئی۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ اسیں جانا اج برات نال، تے اوہدے واسطے نا اسیں سویرے 4:45 وجے دے اٹھے ہوئے آں۔ ہن تے تقریباً 5:45 ہو گئے آ۔ اٹھ کے اپنا تیاری شیاری کیتی ہے ساری۔ کافی عرصے بعد اتفاق ہوندا پیا کسے برات نال دور جان دا، نہیں تے لوکی کوشش کردے وی رشتے جیہڑے نا نیڑے نیڑے لبھ جان، دور جیہڑے نا برات وی نہ لجانی پوے تے نالے بعد وچ وی تنگ نہ ہوئیے۔ برات جانی ہے جھنگ، تے اسیں اوداں وی زندگی دے وچ نا پہلی واری جھنگ چلے آں۔ اک دو واری لنگھے آں، پر اوہ وی باہروں باہروں نا بائی پاس دے اتوں لنگھ کے چلے گئے، نہیں تے جھنگ شہر اسیں نا اج تائیں کوئی نہیں گئے ہیگے۔ ہن اسیں کردے پئے اسیں ناشتہ، اک آنڈا تے نال چاہ۔ باقی جیہڑا نا اوتھے برات دے نال ہی جا کے کراں گے۔ تقریباً ساڈا اوتھے برات دا پہنچن دا جیہڑا ٹائم ہے نا، اوہ 10:30 وجے دا وا۔ کتے وی سفر کرنا ہووے نا تھوڑا لمبا زیادہ، تے ناشتہ بھاری کرن دی بجائے نا واہ ہلکا پھلکا آنڈا شانڈا کھا کے نا تے بندہ ٹھیک رہندا۔ فائدے ایہدے ہیگے پر اوہ دسن دے نہیں ہیگے ایتھے۔ ساڈے نال تسیں جڑے رہو، تہانوں سارا دکھاواں گے ساڈے نال اج کی کی ہوندا۔ ہن جا کے پہلاں دیکھدے آں وی گڈی اوہناں نے کیہڑی کرائی ہوئی ہے۔ جیہڑی گڈی اوہناں نے کرائی ہوئی نا، اوہدے اتے جانا اسیں۔ ساڈا تے ارادہ سی کلی جیکٹ پا کے جان دا، پر جدوں میں باہر نکلیا نا، دیکھیا ٹھنڈ واہوا، تے میں آکھیا وی نا چادر لے لئیے، ایہنوں مڑ کے گڈی چ رکھ داں گے۔ سانوں شامیں آندے ہوئے وی بھاویں رات ہو جاوے، تے رات ہو گئی نا تے دوبارہ فیر ٹھنڈ ہو جانی آ۔ تے گڈی ہجے تک مینوں دکھدی کوئی نہیں گلی وچ کوئی وی کھڑی۔ ایدھر وی، ایدھر آئی کھڑی ہے کار اک، پر دوجی گڈی ہجے کوئی نہیں آئی ہیگی۔ جی بھائی۔ تہاڈے واسطے اگلی گڈی کرائی او پرلی۔ چلو۔ اچھا سر۔ چلو، اچھا، وڑو جا کے۔ وڈیاں گڈیاں تے لمے پینٹے، چڑھو وچ۔ آ جاؤ جی۔ لیاؤ وی کرایہ لیاؤ۔ ٹکٹاں کٹا لو۔ رکھ لا نا، سوار کی ہے۔ روفا آیا؟ اوہ آندا پیا، ہن فون آیا سی۔ اچھا۔ کہندا میری جگہ رکھیو۔ اپنے بندے کوئی سواری۔ اوئے، کدھر ہے؟ اجمل، ہن پتہ لگیا اپنیاں کیتیاں اگے آئیاں نیں۔ راشد بھائی تشریف فرما ہے۔ رؤف بھائی، کہاں پہنچے آپ؟ اوئے بس فون آن والا، اوہناں دا وی نکاح ہو گیا وا، چھوہارے کھا لو جی۔ ماموں دلبر، ماموں آپ بیٹھے ہیں۔ بھائی جان۔ 1 گھنٹے والا سفر جیہڑا نا اسیں 3 گھنٹے چ طے کر لیا وا۔ ہیں بئی؟ 1 گھنٹے والا سفر اسیں 3 گھنٹے چ طے کر لیا۔ 3 گھنٹے۔ آپاں ہن کتھے پہنچنا سیگا؟ آپاں ہن پہنچنا سیگا کوٹنگ روڈ۔ اچھا۔ ہاں۔ اجے تاں ہجے اُرے پھردے آ نا۔ ہجے اُرے آپی کوٹ پھردے پئے۔ آہ گڈی آ بئی ساڈی، جیہدے تے اسیں آئے آں۔ مطالبے ساڈے کوئی نہیں، سانوں آہ ڈر آ، سانوں کتے راہ چ نہ فون آ جاوے وی نکاح ہو گیا وا، چھوہارے تسیں کھا لو ایتھے گڈی دے وچ ہی۔ ہیں؟ نہیں، تسیں ایہہ کیہڑا بدلہ لیا ساڈے کولوں، دسیں مینوں؟ ایڈا لما سفر تے گڈی دیکھ لے تسیں کیہڑی کرائی آ۔ ایسے واسطے نا وڈی گڈی نہیں کراندے ہیگے، تسیں آہ کم کرن لگ جاندے فیر۔ آ جا تھلے، آ جا تھلے، آ جا۔ اوہ، جلدی کرو۔ اکمل یار، توں چھڈ دو یار، بے وفائی کر۔ روفے آ جا، تہاڈی وجہ توں کتے برات لیٹ نہ ہو جاوے۔ بھائی توں تے آ جا، ہن توں رہ جائیں گا۔ ہاں، اگے بندہ رہ گیا تھلے۔ چنگا شغل بنیا جا۔ کوچ آ گئی بالکل۔ ہاں، فیصل نوں دسیا وا، چوک چ کھلو، تینوں بٹھا لیندا، توں تیل پوا رہے نہ ہو۔ ہاں، فیصل نوں دسیا، فیصل نال رابطہ کر لا۔ دریا ہونا آ۔ آہ کی آ فیر، دریا نئیں، آہ کی ہے؟ تے ارے باہر کڈھے گی طرف۔ ویڈیو اوہدی بندی اے۔ پانی بھریا کھڑا دریا۔ فائنلی اسیں پہنچ گئے آں تقریباً 6 گھنٹے لا کے۔ رؤف بھائی، طبیعت ٹھیک آ؟ کنے کلومیٹر؟ ایہہ وی دس دینا نال۔ کلومیٹر یار، 200 کلومیٹر آ سارا۔ 200 توں زیادہ دس۔ نئیں، 200 ای۔ تھوڑا ہونا۔ 222 آ یا اینا کو۔ اچھا۔ اوہ جیہڑا جانا ایتھوں آ۔ ہاں، اوہ شادی بنایا ہویا، ٹینٹ لایا ہویا نا اوہ۔ نئیں، نئیں، آہ وی چونا شونا تے ایدھر نوں لا رہیا۔ پتا نئیں، اوہ لگے ہوئے پچھے، رکوپ لگے ہوئے اوہدے، ہے نا؟ اوہ پچھے لگے۔ پیسے لٹدے پئے بئی۔ روفا کدھر گیا؟ روفیا اوئے!